لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله مولانا العظيم قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان المحمد في شان حبيبه مخبرا وآمنا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله بلغ العلا بكماله كشف الحجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله حمد صلاة أجدائي پاکیزہ محترم کیف قلوب جشن غوث الورا رضی اللہ تعالیٰ عنہ یہ سلسلے جامعہ عطیہ کنز العلوم رحمان تعالیٰ کا دل درمینے کا نظیر ہے اور انتہائی محبت اور حقیقت اور عشق مصطفیٰ نے شخصیت جناب عزت معافت صاحبزادہ والا شاہ شفا رسول شاہ صاحب زیدہ مشتی جلوہ کرنے اور استاد القرآن زینت بزم جناب عزت معافت حضرت علامہ فہیم عباس اشرفی صاحب دعوت برکاتہ العالی اپنی محبت اپنی عقیدہ لے کے جلوہ فرمانے اور انتہائی مشفق شخصیت جناب ضیاء رسول شاہ صاحب زیدہ مشتور بس سلسلہ سالانہ اس سے مبارک یا پائے یا سارے سواب
حضور پیر طریقہ تحقیق شریعت استاد العلماء پیر سید نصیر اللہ شاہ صاحب رحمہ اللہ تعالی انہوں نے یاد کے اندر دیگر جتنے معزز و مکرم محترم احباب اس بزم کی زینت بن کے بیٹھے ہوئے اللہ تبارک و تعالی توڑا اور اس مسجد کا آنا بیٹھنا ذکر کرنا ذکر سننا اپنی بات باشی منصوب فرمائے میری رفیق سفر کے محمد قاس ایوب صاحب مولانا ملک محمد اعجاز صاحب میرے نام بڑی خوشی ہوئی سید بلال احمد شاہ صاحب ماشاءاللہ آپ کو تشریف فرما عوام جی وقار مختصر جی حاضرین اور اس گلشن کے اندر آج کا ایک پاکیزہ ذکر اللہ تعالیٰ نے ساڈے واسطے یقیناً باعث نجات دنیا واسطے زیادہ ٹائم بھی نہیں لگانا مختصر جو وقت سے اندر کرنا تو کوشش کرنا بڑا سبق کے مطلب میں نے استادہ کے سامنے بہرحال سبق سنانے یا چلانے یا کے پاس نمبر لگ کے بلے ہو جائے گی نمبر لگ کے کچھ نامت پاک نہیں باہر میں سارے دوستوں کا شکریہ ادا کرنا دنیا کے اسی آئے ہیں کہ ایک دن اصل دنیا چاہیے کہ دنیا کے اللہ تبارک و تعالیٰ کی ذات نے نکھریا ایک پاکیزہ نظام قائم کرنے کے واسطے محبوب کی ذات مبعوث کوئی بھی اتنی دیر تک کامیاب ہو نہیں سکتا جتنی دیر تک میرے مصطفیٰ دیاں خدامات قدم نہیں سکتا میرے محبوب کا دنیا تے جلوہ کر ہونا ہی اس واسطے کہ محبوبہ جا اپنے غلاموں کی عزت دے اپنے غلاموں عزت دے یہ عزت یہ نا کہ غلام اپنے غلام میں نگاہ میں بھی چھت پہ چڑھ کے عزادہ دے دنیا جانے بھی نہ دنیا سے آنے بھی نہ کہ میرا کریم فرمائے آج عروج ہے نا اسلام دا آج عروج اسلام دا آنا ذرا بلال آبدال میں نشادہ دے تو ہی چڑھے نا جن چڑھے دنیا ایک سمجھ کی رس مصطفیٰ کو کچھ اور شرط کی یہ دل دے بیچ عشق بولو دل دے اندر عشق مصطفیٰ ہوتے یہ شرط جب تک عشق مصطفیٰ دے بیچ نہیں عزت اللہ عزت شاہدی حضور فرمانے نے رومی علا رحمت لیا کہ دنیا ان بھی بڑی فرعون ہے پر نہ انہیں دولت کسی بولتے نہ انہیں دولت کسی بولتے ان بھی فرعون بن کے بمن خدا دی قسمیں میرے کریم نے فرمایا جتنی مرضی لگ جائے مقام جتنا مرضی اعلیٰ تو اعلیٰ لگ جائے پر مصطفیٰ نے غلام دی اور چٹائی دے بے گئی عرش نشین اللہ تعالیٰ اس کا انہوں نے دے گا شرف انہوں نے دے گا مقام انہوں نے بن گئی جنہیں میرے کریم آقا نے غلام کا دے آج دا ایک ادارے کے اندر پروگرام ہونا نظام کرنا میرے بڑا فخر ہے بڑی محبت کرنا ہے بڑا پیار کرنا ہے یعنی محبت اور پیار کے اندر حاضری گفتگو کے انداز آغاز میں ایک چھوٹی جی میں گل کرنا چاہنا حکیم لقمان 200 سال یا 300 سال تک اللہ تعالیٰ نے عمر دیتی کہ لگے کہ نسخے بڑے استعمال میں استعمال کا شاید نسخہ ایک کوئی حکیم لقمان نے آکھا کہ کارگر ثابت ہے باقی سارے نسخے ناکام ہو گئے پوچھن والے پوچھا کہ حضور کو کیڑا نسخہ ہے جنہاں سودا کامیاب ہو جائے لیکن حکیم لقمان کا نام تے تساں سنے قرآن پاک وچ کہنا ذکر فرمایا ہے حکیم لقمان آکھن لگے کہ ایک کوئی نسخہ ہے جڑا ہر بیماری چ کارگر ثابت ہو جائے فرمایا کہ ایک عزت کی ایک عزت محبت توجہ کرنا ذرا انک علی خلق عظیم رب کی ذات نے فرمایا سنیں میں عظیم تے کی ہے ایک عزت اونچی محبت فرمایا جتھے یہ دو چیزاں پائیاں جان گی ہیں اوتھے کسی بھی صورت نہ ساری بیماری نہ باطنی
قبلہ قصورے والا تساں تے تجربہ کار بندے ہو نا میں ایک گڈی لے کے بڑا میں بہترین رنگ کروا کے شاہ جی میں بیچا بھی لے گیا تے کاریگر نے دروازہ کھول کے مینوں آکھن لگا شاہ جی گڈی لگی دروازہ کھولیا تے کہنے لگا شاہ جی گڈی تہاڈی لگی میں کہا میں تے بڑا ٹن مار کے انہوں رنگ شنگ کروایا تے تو اجے بھی سیان نے انہیں آ کے شاہ جی جڑے کاریگر ہوندے نے انہاں نوں پتے لگ جاندے نے کہ گڈی لگی ہے کہ نہیں لگی جنیاں مرضی پالسا مروا لو پر جیڑی شے ٹوٹی ہے نا جیڑی شے ٹوٹی ہے وہ دس دیندی کہ میں ٹوٹی ہوئی ہاں شے دنیا دی جیڑی مرضی ٹوٹے جنہیں دی مرضی سوال ہے وہ دسے گی کہ میں ٹوٹی ہاں خدا دی قسم ایک نہیں دو نہیں ہزار نہیں لاکھ نہیں ارب نہیں خرب نہیں جنہیں مرضی گناہ کر ایک باری اپنی بارگاہ سے مولا معاف کر دے رب انج کر دے رب تیرے سامنے دا تاپ کے نہیں تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تھوڑا جا مزاج میرا عجیب جہا ایویں دا نعرہ اللہ تعالیٰ تہاڈا قبول فرمائے بندیاں دی گل ہور ہوندی ہے رب دی گل ہور اللہ تہاڈا قبول فرمائے پر مینوں سجیا نہیں انج نعرے دا جواب جو بھی ہاتھ جانا ہے تے شاہ صاحب کو پتہ لگے کہ میں یار مشتے کر اجے میں ذکر یا رسول اللہ یا رسول اللہ یا علی یا علی تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد اللہ دی ذات اپنے بندے نال اتنا پیار کرتا ہے میری تو میری گل ہے کہ میں انہاں گلاں نہ کرن کی دیر تک میں میرا انہاں شدید اندر کلیجہ ٹھنڈا نہیں ہوتا جی دیر میں کریم آقا کی شان بیان کر دیا کیونکہ ایک فاصلے کا انعام ہے جتنی مرضی تسی بولتی ہو سخن بنا لو جو کچھ مرضی تسا حاصل کر لو اگر تسی عشق مصطفیٰ حاصل نہیں کیتا دنیا تو ناکام جاؤ یہ پیاریاں تسا بول بڑے سونے بول کے تاساں تے بریرا پہ ہوتا ہے تے ایک ہی دنیا جاندے وہ جبریل کو بھی پتہ لگیا کہ یہ شے کی یہ شے والے رہن والے وہ بھی نہیں جان سکیا مصطفیٰ دی شان تے اجمل ایک لب تے 24000 انبیاء علیہ الصلوۃ والسلام سارے نبی گن گاندے آئے اساں ہن ہر تقریر دے وچ ہر موضوع دے وچ ہر جگہ تے شان مصطفیٰ شان مصطفیٰ شان مصطفیٰ شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے اعظم کے سارے دے چھوٹے دوران لاتے ہیں انہاں سنیاں نوں دی اور گل ہی نہیں آندی کوئی گل آوے تے دد دی کائنات دی کوئی اور گل ہوے کوئی اور گل ہوے تے سانوں گل آئے نا گل تے کوئی اور ہے ہی نہیں گل تے کوئی اور سرکار دی اینے نوں کہے گل ساری سرکار دی ہے تقریر بھی کرنی ہے میں ٹرینر دے کے جانا تے بندے ٹرین کر کے جانے بس میں تواڈے اے جڑی اے نعرہ ہے نا جڑا آج دی نا پار دی تے گل ساری سرکار دی ہے آج تمہیں اے بندہ میری مسیت تے کی سون دی نعرہ مرواتا ہے کہ جناب پوری مسیت گونجدی تے بندے میرے جواب نہیں سکدے اینوں چسکا سی اس نعرے دا بندے جواب نہ دے میں تقریر نہیں کر سکی میں کہا میں تقریر نہیں کرنی بندے آتے شاہی کیوں میں کہا بندہ پاک کو جمعہ پڑھنا ہے لجو کدی ہوتا جی کرتا ہے جی آتا ہے میں کہا نعرہ مرواتا ہے کہ تسی سارے چپ کر کے بیٹھ جاندے انہاں نوں میں انگلش آکھے جی میں تانوں آکھے کہ میں تانوں ادب نہ لگ کے وہ میرے گرائی دے صدقے انہاں میں کہا تسی منہ بن کے بیٹھ جاندے اگر محسوس کر سکو تو مہربانی پار دیے نا پار دیے گل ساری سرکار دی ہے جا کے نعرے کا جواب دے رہے ہیں اگر چسکا نہیں آتا تو میں چسکا دیاں میں تو سبحان اللہ لینے چسکا سبحان اللہ جمعہ ضرور دے دیئے میری نام چسکا آر دیئے نا پار دیئے نبیاں کے سردار دیئے گل ساری ہون دے ہاتھ جانے پہ نہیں گل ساری گل ساری گل ساری گل ساری سرکار دیئے 100 سال تک آدم علیہ السلام دنیا دیا کے رونے آنسو بہانے رہے معافیاں مانگتے رہے گل نہ بنی جس دیارے مصطفیٰ دا واسطہ پایا نبی دا واسطہ پایا
اور وہ دیشی نبی نے صدقے ایک دیہڑے میں کریم آقا صلی اللہ علیہ وسلم اللہ کی بارگاہ کے اندر عرض گزاری کی تھی پروردگار عالم اتنا کریے کہ قیامت کے دیہڑے میں تو ساری امتیں کٹھیاں ہوئی نہ ہون کہ گناہگار بھی پاسے ہون گے کہ نیکوکار بھی ہون گے کہ پروردگار عالم اس سے کرے نا اے جی میری امت ہے نا اے جی نصیر اللہ شاہ صاحب رحمۃ اللہ علیہ کے مدرسے میں پڑھنے والے منڈے کہ بزرگ قرآن والے کہ فہیم صاحب کے شاگرد کے سارے یہ سارے اکٹھے ہوئے میں غلط نہیں آ گیا میں ٹھیک آ گیا مومن ہونے نا سارے الحمدللہ انہاں تو بعد کہ اور مومن ہے انہاں تو بعد کہ اور مومن ہے کہ رہے سارے جی وہ اکٹھے ہوئے انہوں نے پروردگار عالم میں چاہنا کہ میری امت کا معاملہ تو میرے ساتھ ذات نے ارشاد فرمایا کریمہ کیوں وہ بھی کریم ہے لیکن بھی کریم ہے وہ بھی کریم کیا بات یہ بھی کریم ہے کہ یقین کرو کریم ایک کریمہ ہم سب تشریف فرمانے کریم کے ایک کریم کا معنی سمجھ لو کی ہے ایک صحابی رسول ہے عرض کی یا رسول قیامت کے دیہڑے صاحب کیس لینا اللہ پاک کریم آقا فرمایا قیامت کے دیہڑے رب نے حساب لینا کہ صحابی رسول اٹھے تھے پگڑا پانا پگڑے کا مطلب سمجھ لو چھ سمجھ پگڑے کا مطلب سمجھ لو کہ میں پا کے وہاں رقص کرنا یہ سارا کچھ کرنا چھوڑنا نہ پہ چمن لگ پہ پگڑا پان لگ پہ میرے قریب صحابہ حیران ہو گئے صحابہ حیران ہو گئے کہ میرے قریب اس قرآن لگ پہ یا رسول اللہ ہے کی میں کہ نہیں آپ نے توجہ ہے توجہ سرکار فرمایا انہیں اپنے رب کو پہچان لیا اس اپنے رب کو پہچان لیا صحابہ حیران ہو گئے پریشان ہو گئے کیا سو ہے ایک ہی پوچھا ہوئے تیرے یار سارے پریشان نے سورا جنا صاف دیا کرتا ہوں سانگ لوگ یہ وہ سارا کچھ بند کر دیا انہیں ہم مجھے نکلی باری بڑی پر سوڑ لگیا شاید بدل ہو کہ ٹھیک ہے خیر چلے ان آمی لوگ دے جب مجھے بھی ساتھ ہے انشاءاللہ لیکن تھوڑا سادہ جائے گا تو میں دور کار میں نہ زیادہ بھول چکے ہوں بچے پریشان ہو جائیں جنہیں کہنا شاید تقریر سے بڑی ہندی برکان میں بڑے کھاتے شاید تھوڑا لیول لوگ کر لیں میرے دن لوگ کر لیں کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس میرے غلام نے رب سرکار پوچھے ہوئے کی کرنے پہ عرض کی تھی یا رسول اللہ ایک دیہڑے میں تحقیق خدمت جاکر شام کہ تسی تعریف کر رہے سو رب العالمین کی کہ تعریف کے دوران جناب نے ارشاد فرمایا سی اللہ بڑا میرا ساتھ اٹھ جانا ہے نہیں کہ میں ایڈا لمحہ بڑا کرا کہ جتنا بھی بڑا کرا میری اوقات ہی کوئی یا رسول اللہ دوسرا فرمایا سی بڑا کریم میرا بڑا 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 سارے بولو بڑا اس لفظ تے تسی غور کر لو نا کریم یعنی جو لفظ کریم آتا ہے نا کہ زبان بھی میٹھی تے لہجہ بھی نرم زبان بھی میٹھی تے لہجہ بھی گرم کہ جو لفظ قہار آکھو صدر محترم تے پھر لہجہ بھی سخت تے چہرہ بھی تھوڑا جہا جلال تے جسم بھی پہارا ہو جاتا ہے قہار تے جو آکھیے میں بولو میرے دل کی لفظ کریم یہ فرمایا کریم جدو فرمایا نا یا سر تسی دے آکھیا سی کہ اللہ بڑا کریم ہے کہ کریم دا مطلب کی ہوتا میں مطلب سمجھانا لگا کہ کریم کی نو کہنے میں تے ایک کریم کی جیسا دو کریمہ دے بیچا یعنی دو کریمہ نے بیچا میرے کریم نے فرمایا کہ اللہ بڑا کریم ہے تے فرمایا کریم اس نو آخنے نے ایک بندہ کوئی مجرم پھڑ لوے تے انہوں کتا ہے اور تیری ایسی نہیں جیسی تو ہے کی کیتا ہے تو ہے کی کیتا ہے تو ہے کی کیتا ہے ایک حسیلہ آدمی ہے ایک پکڑ کے آتا ہوئے آج تے کیتا ہی اگے تو نہ کرے انہوں آخنے نے تنبیہ کرنا انہوں کی کہنے تنبیہ ایک چلا چھلتا ہے ایک تنبیہ کر دیتا ہے ایک کہتا ہے اوئے یار تو نے کیوں کیتا ہے نہ تنبیہ کرتا ہے تے نہ کٹتا ہے نہ کیوں کیتا ہے یہ بھی نہیں ایوی لیول نہیں میں کریم دسن لگا مجرم نو لیا پھڑ تو مجرم تے نہیں پر دل کرتا ہے میں تینوں پھڑ لواں کیونکہ تو پیسے پڑے ہوئے ہیں مجرم نو لیا
नारे तकबीर, नारे रिसाल, नारे रिसाल, नारे हैदरी, अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद, नारे तहकीक। हो सकता है अजे भी समझ जनाब गल आई होवे केस करीम की बारगाह चाया सहाबी रसूल एक सहाबी ने बाग विच गए कैद साडी सी गुरबत ने परेशान कीता खजूरां भी खादियां अंगूर भी खादे ते नाले खजूरां तोड़ियां ते नाले अंगूर तोड़े ते अपने साफे विच भर ले अपने साफे विच भर ले ते भर के हौली हौली जदों बाहर निकलण लगा ते मालक फड़ लिया मालक फड़ लिया जो मालक फड़ लिया ना ते केस करीम दी बारगाह केस करीम दी बारगाह च आ गया सावी रसूल कहते ने इज्जतदार ना सा जो फड़िया गया ना ते इंज जी करे कि जमीन जावे फट ने पर सारी इज्जत सारा नमूस खत्म हो दुनिया ते ना नहीं रह जाना चोरां दी लिस्ट च आ गया करीम दी बारगाह च जो पहुंचे ना ते उसने चंगी एलिगेशन पहाड़ी इलाके में मुकदमा दायर कर मेरे करीम अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया चोरी क्यों की थी तवज्जो है थोड़ी दूसरे करीम की बारगाह च ले चलना तो सुभान अल्लाह कह दो दूसरे करीम की बारगाह च फरमाया चोरी क्यों की थी अर्ज की थी या सुना मैं भी सब बच्चे भी सब मेरी सब हाँ मेरे बच्चे भी सन थे ते सोनिया मजबूर हो गया ते गया भी चलो चोरी चोरी ले आवांगा बाद विच माफी मांग के जो अल्लाह बदलेगा ते इतफाक कर देगा या सुबह मौके ते पड़या गया इज्जत की रह गई निगाहां छुपियां मेरे करीब आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उस सहाबी को मुखातिब किया मालिक के बाप ने मुखातिब किया फरमाया इनको क्यों पड़े सुभान अल्लाह इन्हों क्यों पड़े अर्ज की थी सोनिया इस मेरे बाग में चोरी की थी मेरे करीम ने फरमाया तो अपनी मजबूरी नहीं समझिया मैं हुन फैसला करने का तवज्जो है तोड़ी एक करीम की बारगाह च लेके दूसरे करीम की बारगाह च सरदार फरमाया मैं फैसला करने लगा फैसला है कि दो ऊंट बमा सादो सामान खुद इनके घर छड़ गया दो ऊंट बमा सादो सामान इनके घर छड़ गया ताकि दोबारा इनको इंज करके अपनी औलाद को खुआना ना पवे सुभान अल्लाह यार दिए ना पार दिए नबियां दे सुनो मेरी ताली वाली दो थाना ताली वाली दी दो तुसा तजलिया बड़ा करना मेरी तकरीर में मैंने पता है हुंदा है कईयां जो किस एंगल से सुनने कईयां किस एंगल से सुनने तजलिया करियो अपनी मर्जी दा पर होण बोलो मेरी मर्जी होण बोलना पवेगा मेरी मर्जी दी कि हुण तुसा मेरे शिकंजे दे विच आए होए हो ते ये मैं शुक्रगुजार करना पीरां दा जिन्ना तुहानू इत्थे वाया होया है इस वास्ते जरा शौक दे के गल करनी आर दिए ना नबियां दे सरदार दिए गल सारी सरकार दिए गल सारी अनाज फरमाने खुद भीग दे चोर आया महबूब दी बारगाह च मुकदमा आया है अनाज दीनो तरबी फरमाने ने खुद भीग दे खुद कहे मंगते का भला खुद ही भीग दे और खुद कहे और मंगन वाले तेरा भला होगा तो मेरी कोलों आके मंगे मेरे कोलों आके मंगे मंगन वाले नु भीख भी मिलदी है पई ते नाले दुआ भी मिलदी है कैसे करीम दा दारे खुदा दी कसम ऐसे करीम कोई लबना कोई वेला करीम मान इस वास्ते मैं दे आले शायद खुदा दे मतलब मेरे को एक बंदा आ गया मास्टर सी मास्टर ते मास्टर फिर मास्टर ही हुंदे मास्टर ही हुंदे ओ मानो ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਪੜਾ ਕੇ ਵੀ ਗਿਆ ਹੈ ਉਹ ਆ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿ ਸ਼ਾਇਦ ਤੁਸੀਂ ਜਿਹੜਾ ਅੱਜ ਕਿੰਨਾ ਕਰਦੇ ਹੋ ਤੇ ਉਸ ਦਿਨ
میں کہا گل سن میری ایک گل دے دس میں کہا تینوں پتہ ہے کہ آپ کس نبی دی امتی ہیں آپ کس نبی دی امتی ہیں میں کہا بھی اس کریم نے جے پتھراں نوں اشارہ کیتا ہے تے جو کو بھی کیوں جی پتھراں نوں اشارہ کیتا ہے تے جو جے درختاں نوں اشارہ کیتا ہے تے کھلوتے بولی جاوے پتھراں نوں اشارہ کیتا ہے تے جو وہ بھی نہیں رہے درختاں نوں اشارہ کیتا ہے تے کھلوتے وہ بھی نہیں تے مردیاں والے اشارہ کیتا ہے تے مرے وہ بھی نہیں رہے بولو مرے وہ بھی نہیں رہ گئے جنہاں نوں میرے نبی اشارہ کیتا ہے میرے کریم نے جو کیتا ہے اللہ تعالیٰ دی ذات نے فرمایا سونیا اشارہ تو کر کیوں ہوتا جائے گا میں کہا جڑا دنیا دی چھلیا نہیں پہ جاندا تے اپنی ساریاں بخا کے اختیارات پہ جاندا ہے قیامت دے دیہڑے اس نبی نے تو فرمایا تو میں کہا اسی جیب چ نہیں پائی سائیاں آپ سانوں پڑھائی سبحان اللہ سائیاں آپ پڑھائی کہ اے گل اصل اور گل ہی کوئی نہیں کریم دی بارگاہ جڑی میں گل شروع کیتی سی یا رب العالمین میرے امتیاں دا حساب میرے سپرد کر دے قیامت دے دیہڑے میں انہاں نال نکلا اللہ دی ذات نے پوچھا ہن سنیا دو کریماں دی گلاں اللہ دی ذات نے پوچھا سنیا او کیوں عرض کی یا رب العالمین ٹیکا شیکا ساڈا مردہ جواب بڑے ٹیکا شیکا حکومتاں بابا بڑھیا تے نبی بھی اندے سے اللہ سامنے کو ٹھیک کر دے تے یا اللہ میرے امتیاں نے گناہ تے کرنے انہاں دے وچ عیب ہوندی ہے تے جے او عیب میشر دے دے کھلے نا تے انہاں نے جڑا عیب ہوندی تے عیب کم عیب ہوندی عیب کم تے یا اللہ پھر ہم جڑا تھوڑا جہا مٹھا جا پہ جانا تو میرے سپرد کر دے کہ میں نبڑنا گا میں کرنا گا میں چکیاں یا اللہ کی ذات نے فرمایا سنیں ایس گل تو آکھے کہ بھی تیری امت دے عیب دوسری امتوں کے نہ کھلن جی مولا ایک کریم دی گل توجہ ہے تہاڈی گل دی سمجھ بھی آ رہی کہ کوئی نہ جے سمجھ آئی ہے مینوں بھی جو سمجھ آئی سبحان اللہ بڑی مہربانی آکھیا اللہ کی ذات کے عرض گزاری کی تھی پروردگار عالم میں چاہنا کہ میری امت عیب لوگوں نے سامنے نہ کھلن اساں اندر ہی اندر سارا سرچ پرچ کر لیے کہ ساڈا ٹہکا برقرار رہے رب دی ذات نے فرمایا سونیا تو کہنا تیری امت عیب امتاں دے نہ کھلن تے میں چاہنا میرے بندیاں دے عیب تیرے سامنے سبحان اللہ میرے بندیاں دے عیب تیرے سامنے بھی نہ کھلن ہن اساں کتھوں دئیے جائیے کہڑے پاسے جس جشن وچ اج بیٹھے ہوئے ہو تساں موصل بھرا اس جنے نے بچپن دے اندر ہی ادا کر چھڑی بہت ہی لمبی چوڑی اور گلاں ہونیاں بھی ٹائم جڑا وہ بالکل ہو گیا علماء کرام بیٹھے ہوئے نے انہاں نے کہانیاں چھڑنیاں شروع کر دینی تے ایس خبر ہوا لہذا میں آپ بھی میرے لوگ کیوں یہ بھی گل زیادہ کرتے ائمہ مساجد وہ کیوں نہیں شادی تے پھر ایک بجے جی کام دینے پڑتا پھر ساڈیاں گلیاں کھڑے جاندیاں نے اس واسطے تھوڑا جہا حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ بہت زیادہ تے تفصیلی کتاب ہونا بھی نہیں اجزاد شریف کا ختم شریف دے وقت دے نال کیونکہ یار شریف کے ایسا بھی دو دن لیٹ ہی کروائی تے دوسرا بھی دو دن لیٹ ہی کروانا کیونکہ عید دے دیہڑے چھ تھی بچپن کا زمانہ آپ اپنے نانا جی دے گھر پرورش پائے حسنی حسینی سید کہ نانا جی دے گھر پرورش پا رہے ایک بڑھڑی جی مائی اپنا ایک چھوٹا جہا بچہ گودی چ لیا گودی چ لے کے نا تے آپ کے نانا جان کی خدمت چاہ سکتے کہنے لگی جی بابا جی تاری مشہوری بڑی سنی تھی جی بچے میں دم کرتے جنہوں آرام آ سکتے میرا بچہ بڑا بیمار ہے میں تو بڑے طبیبہ کو علاج کروا رہا بچے اپنے بچے تو سب میں پانی کرو تینوں دم کر حضرت عبداللہ رحمہ اللہ آپ نے جس وقت دیکھا نانا جی کہ بچے کی طبیعت اتنی کو ناساز سی کہ وہ آخری سانساں آپ نے جس وقت بچے کے چہرے کا کپڑا ہٹا کے انہیں چہرے وال ویکھیا بس انج ویکھن دی دیر سی
یہ آخری سانس بچے نو آخری دفعہ دیکھا کہ ان کا سانس آخری آیا تے روح پرواز کر گئی. بچہ فوت ہو گیا. فرمان لگے بی بی تیرا بچہ اگر زندہ ہوتا کہ میں ضرور دم کر کے انہوں بچا لیتا. یہ ہو گیا فوت لحظہ جی بندہ کہہ سکتا سوری میرے لیے ایک بڑا اگر کوئی چھوٹ چکے اور آگ میری بجلی پڑی لوگ غصے نہ میں آئے تو کہتے ہیں ساری سوری ایسا چھوٹا دیا لفظ پر کمال ہے. بولی جی جی کو کہہ رہا ہے جی سوری میں چپ دیا کر دیا میں تینوں آکھاں دے آکھاں کی میرے والا تو کام کر چھڑیا پنڈلی میری پٹ چھڑی تے تو وہ لکھا جے جملہ کر کے اور میرے کو چڑ پہ چڑھانا ہے میرے آگے چاہ جی تہاڈی مہربانی وہ جاندا سی میں انہوں جاندا تے میں دل بچی کے جا میں پٹی چھڑی کروائی. ہائے عرض کیتی کہ مائی مطلب وہی بنتا ہے. میں ایک محفل دے وچ کتاب کر رہا تے میں کتاب دے وچ کیا کہ بھئی مینوں جس نال پیار ہے مینوں چنگا لگ رہا ہے تے میں منڈے نوں کہا آئی لو یو میں آئی لو یو کیا تو مجمع سارا ہس پیا. میں کہا کس گل تو ہسی ہو تسی اے تجھے ٹھیکیدار بہتے ٹھیکے نے آئی لو یو والے ساڈی اصل آئی لو یو. آئی لو یو کا مطلب کی ہن ہے آئی لو یو تے بیٹھے جنہ دیر تے آئی لو یو دا چکر ہے نا سارا. بھئی یہ گل ساری محبت تے پیار دی ہے تے اساں نے درس ہی پیار دا دے ساڈے کوئی اور کوئی درس ہی نہیں. انگریزی چ کہو گے تے آئی لو یو اردو چ کہو گے تے میں تم سے پیار کرتا ہوں پنجابی چ کرنا مینوں تیرے نال محبت ہو گئی. اپنے اپنے انداز نے نا وہ جنوں کیتا نا جی اماں جی بیٹا تیرا فوت ہو گیا ہے انہی روح پرواز کر گئی مائی بیچاری انج اونوں لپیٹیا تے گودی چ لیا تے مر گیا. ہن میں کہڑے پاسے جاواں تے جدوں پتر جان نا تے پھر کلیجے دے پھر ماں دی اکھاں چوں آنسو آئے. ماں روندی روندی باہر نکلی نا جدوں باہر نکلی نا تے ایویں ہن سین دے وچ شیخ عبد القادر جنانی بابو کے سبحانی اپنے یاراں نال کھیڈدے سن. چھوٹے چھوٹے بچے میں نا وہ بچے کے مقدرہ والے سن جنہوں نے یار غوث اعظم لگتے ہیں جنہوں نے یاری واسطے غوث اعظم جو پھر انہوں نے مقدر کھیڈے. ایک دیہڑے آپ نا غیر مسلمان لوگوں کے بچے بھی ایسے تھے وہ گراؤنڈ وچ کھیڈتے سن گزارا وچ کھیڈتے آپ کھیڈتے نہیں سن بچیاں دے آپ ایک سائڈ تے بیٹھے رہتے تو انہوں نے ویکھتے. ایک دیہڑے نا بچیاں نے آکھیا یار تو کیوں نہیں ساڈے نال کھیڈدا. وہ کہنے لگے یار میریاں کھیڈاں ہور نے تے تہاڈیاں کھیڈاں ہور نے میریاں کھیڈاں ہور نے بچپن دی گل تے تہاڈیاں کھیڈاں ہور نے. اس واسطے میں تہاڈے نال نہیں کھیڈدا کیونکہ تسی میری کھیڈ کھیڈ نہیں سکدے تے میں بولو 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 غوث اعظم ہے غوث اعظم ہے غوث اعظم رضی اللہ تعالی عنہ. وہ نیانے کیتا مجبور کہ نہیں اساں تیرے نال کھیڈنا ہے. وچے ہی مسلماناں دے نیانے تے وچے ہی غیر مسلمان دے نیانے اکل لگی اساں کھیڈنا ہے اج تیرے نال. جس وقت کھیڈن دا عبد القادر جیلانی دے نال پروگرام بن گیا نا تے حضرت عبد القادر جیلانی دا بھی پروگرام بن گیا. کہنے لگے چلو پھر آؤ لیکن شرط ایک کہ کھیڈاں دا ضرور تواڈے نال پر ایک ترانہ میرا ہے وہ تساں پڑھو. مسلماناں دے بال بھی وچ تے یہودیاں دے بال بھی وچ تے عیسائیاں دے بال بھی وچ تے غوث اعظم دے نال لگ پے کھیڈن. کہنے لگے بھی اج آپاں نا اگے تے آپاں ہور گلاں کرنے تے رولا پانے تے نعرے آپاں بھی نعرے مارنے ہیں نا. کہنے لگے بھی اج تساں آپاں بازار دے وچ دوڑ کے انج جانا ہے تے دوڑ کے انج جانا ہے تے ویکھنا ہے کیڑا پہلے ادھر جاندا ہے تے کیڑا پہلے ادھر جاندا ہے. پر گل ایک سن لو ہے او کی میں کہنا لا الہ الا اللہ نالے آپاں دوڑنے تے نالے نعرے مارنے نے. میں کہنا لا الہ الا اللہ تے تساں کہنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ہن غوث الورا قندیل نورانی شہباز لا مکانی الحسنی والحسین رضی اللہ تعالیٰ عنہ دے بچپن دا زمانہ بچیاں نے آکھیا ٹی وی کیڑا اوکھا لفظ ہے اساں پکارنے ہیں پر انہاں نوں اے تے نہیں سی پتہ بھی یہ ہے کون. ایک نکڑ تو دوڑ شروع کیتی تے اگے اگے غوث الورا دے پیچھے پیچھے سارے یار لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. دوڑ دے
सुभान अल्लाह कहते हो साजी जेड़ा बचपन विच खेड खेडे ते बाजार विच कोई गैर मुस्लिम रहन ना देवे कि जिदो वो गौस बन के खिताब करे गौस बन के खिताब करे ते अली बिन अजी सामने बैठा होवे अली बिन अजी सामने बैठा होया होवे ते वक्त दा मुहद्दस होवे ते ओनू आ जावे नींद होवे गौस दा खिताब ते बंदा जावे सौ इते मौलवी सलाह उन्हां ने किसे नूं सौण देता शादी तवज्जो इते मौलवी सलाह उन्हां किसे नूं सौण नहीं देता अपने खिताब दे विच कि जेड़ा गौस दा खिताब सी ਉਹਦੇ ਚ ਕੋਈ ਸੋ ਸਕਦਾ ਸੀ ते जे कोई सो जाए ते फिर सुता रह नहीं सी अली बिन अजी रहमतुल्लाह तआला अलैह सामने आके सो गए अब्दुल कादिर जिलानी अपना खुतबा छड़ के सामने खलो सामने खलो गए हाथ बंधे हुए ने अली बिन अजी दे वाल तकदे जा रहे ने नाल दा बंदा हैरान होके कहने लगा ए की कम पे करदे उन्हें थोड़ा जिहा चाया कि मैं अली नूं जगावां अली बिन अजी नूं जगावां जवान अली जी तो हाथ बढ़ाया फरमाया पीछे पीछे हजूर सुता है फरमाया सुता नहीं सवाए सुता नहीं सारे बोलो सुता नहीं फरमाया सोना होर हुंदा है ते सवाना तू इवें सोने ते छोटा बच्चा मां डोरी दे के सलांदी है सोने च ते सुनाने विच फर्क है ये सो जाएगा ते मैं अपने कर लांगी मैं अपने कर लांगी कम काज उन्होंने सुलाया जाता है थोड़ा जिहा इस गल नूं समझ लो एक हुंदा है विच होना ते एक हुंदा है विचों होना ये जुमले मेरे थोड़े जिहे औखे जिहे तुहानूं लगदे ने पर मैं सौखे कर दियांगा ट्रांसलेशन पंजाबी नहीं सौखा हो जाता सारा काम एक हुंदा है विच होना एक हुंदा है विचों होना अबू बकर सदीक विच उमर फारूक विच उस्मान गनी विच हुसैन विचों हुसैन विच होना ओए ते विचों होना और ए शाह साहबान सैयद ज़ादियां दे विच असां बैठे हैं ना असां विच आए हैं असां विच आए हैं ए शहजाद खान सारे विचों ने जो इन्हां दा शान नहीं वो साडा नहीं ये गल समझे क्यों वाला गल ओला पे कमाले ही कशफत तुजा पे जमाले ही आसुन्नत जमीओ के साले ही ते शेख सादी गया खलो शेख सादी रहमतुल्लाह ले गए ने खलो ते अगला जुमला जुड़दा नहीं पिया ते टिल मार छड़िया शायर दे अगे भी तू गल लड़ सकदी है दसो जिन्ने दिमाग मार छड़े लिखने की शायरी दे उनदे कोल होने एक कथा पूरा ना होवे पर गल होई भी एक हुंदा 100 जना ते एक हुंदा 100 देना सुने ते समाने तुमने दसन लगा फर्क की है शेख सादी टिल मार छड़िया तलाइयां च भी बैठे रात च भी बैठे दिन च भी बैठे मकतब च भी बैठे हर जगह ते बैठे मगर अगला कथा जुड़े ना बस वाला गल बोला बे कमाले ही कशफत तुजा बे जमाले ही आसुनत जमीओ के साले अगला शेर नहीं पे आंदा सोचदे एक दिहाड़े जो जुड़न लगा ना सवाल ऐसा सुभान अल्लाह ते सवाल के करम फरमा छड़िया केड़ा जेड़ा मेरे अली दी वीडियो सुभान अल्लाह इंज जो आंख लगी कि सरकार फरमाया ओए शादी की पे करना है अर्ज की सोने उलझने च फसिया पिया शेर एक बना बैठा हुन शेर बड़ा वधिया है ते मैं उन्हें छड़ना नहीं ते कथा पूरा नहीं पिया हुंदा मेरे करीब फरमाया सुना ना हुन मेरा दिल ते करदा है तुसी सुभान अल्लाह भाਵੇਂ आखियो भाਵੇਂ ना आखियो मैनू हुन सुनियो ते भाਵੇਂ ना मैं अखा कर लगी बाद मेरे तो मुंह सारे उठ के टुर जावे पर तुसां उठण जोगे रह जाइए ए मैनू पता है तुसां चाहिए उठण जोगे रह कोई नहीं गए हुन सकत नहीं बाकी कि असां उठ सकिए हुन मैं उस लोग विच पढ़न लगा कि तुसां मेरे नाल अगर हो सके ते पढ़ लेना ना पढ़ सको ना ते थोड़ा थोड़ा इन्हें देखते जरूर रहना क्योंकि ये बड़ा आलीशान शेर है बलगल लौला बे कमालही कशफत तुजा बे जमालही हसनत जमीओ खिसालही हसनत जमीओ
میرے کریم بھی سن دے جاندے نے شیخ سادی جدو مکمل طور تے چومن لگ پے نے میرے کریم نے فرمایا اوے شیخ سادی اگلا جملہ اج میں ادا کرنا وا دنیا شاعری کرنی رہے گی پر میرے اس دیوان دا مقابلہ کوئی نہ کر سکے گا کہہ دے سلو علیہ وآلہ سلو علیہ وآلہ علی بن ابی رحمت اللہ تعالی علیہ اکھاں بند نے شیخ شاہ حضرت علی بن ابی دی اکھاں بند نے عبد القادر جیلانی ہاتھ بن کے سامنے کھڑے نے فرمایا جگاؤ نا لوکاں نے بعد وچ پوچھیا خطبہ ختم ہو گیا علی بن ابی جاگ گئے عبد القادر جیلانی رحمہ اللہ تعالی اپنے گجرے مبارک وچ چلے گئے دنیا آگے علی بن ابی کول بیٹھ گئی آکھیا علی دس کی گل ہے عبد القادر جیلانی ورگی شخصیت تیرے سامنے ہاتھ بند میرے سامنے ہاتھ بند بھی کھڑی رہی کی وجہ ہے علی بن ابی کہنے لگے جب میری آنکھ لگی تے پھر لگ سبحان اللہ آنکھ لگی تے پھر لگے گئے لگی بچی بھی میری آنکھ بند گئی تاجدار انبیاء مالک حد و صفا صلی اللہ علیہ وسلم دی جلوہ گری ہوئی تے میں نظارے لے لا لوکی علی بن ابی دے قدم چومن لگ علی بن ابی دے قدم چومن لگ پہ تے علی بن ابی نے اپنے قدم پیچھے کھینچے اگر چومن دے تیرا شرف بڑا ہے انہیں کیا چلیاں گلا نہ کرو توجہ ہے تو اڈی کے کوئی نہ توجہ ہے تو اڈی تساں ہن بن علی بن ابی دی محبت دی گم رہے جی میں اگلی گل کرن لگا میں لیول اونچے تے جان لگا علی بن ابی اپنے پیر پیچھے سمیٹے تے فرمان لگے مینوں نہ چومو چومنا دے تے انہاں نوں چومو جا کے انہاں کیا زیارت تینوں ہوئی ہے فرمان لگے میں سنیا جو کچھ تکتا رہیا غوث اعظم بیداری تک دے سبحان اللہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ سب کچھ بیداری دی اندر تک دے رہے ہیں میں تے اکھاں بند کر کے دیکھیا جناب کون کی تکدا ہے وہ بچپن جدو کھیلن دے بازار وچ کوئی بھی دوجا رہے نہیں جانتا تے جدو خطاب ہوئے تے پھر کیا شان سی حضور نبی کریم نے اس غلام نے جدو مائی روندی آئی اکھ لگے مائی رونی کیوں آئی خیال کر لے پتر لوکی ہستے آتے نے میں روندی جانے وہ کہ لگے اتنے تے کبھی میں دیکھے ہی نہیں کبھی رویا آیا ہوئے کہ روندا ہی ٹر گیا ہو اے ہویا نہیں جانتا کوئی روندا میں تو کیا نہیں تو کیوں روندی کہ میرا پتر مر گیا آئی تے حیاتی نے انسان لا موت گئی کہنے لگی کیڑا پتر ہے تیرا ریا کہ گودی میں بیٹھ کڈ ہم کپڑے اتار مائی انج چاہیا نے کپڑا تے انج کیتا تے حضرت عبد القادر جیلانی انج توجہ ہے تہاڈی بچے نال جدوں پیار کرنا ہوئے تے انداز کی ہوندا جدوں کسی بچے نال پیار کرنا ہوئے تے انداز کی ہوندا سارے نال نہیں ہویا ہن سارے بھولے نہ بنو تسیں اے ماما ان چھٹیاں تے ایک ہاتھ رکھ دیا تے یہ نہیں کہ حلیمہ میں تیرے مقدرہ کو صدقے تو مدنی نہ چولا چلندی تھی اسے محبت دے وچ آ کے بوسے دی خاطر نورانی پیشانی چومینگی تھی اسے تو ٹھیڈی علاقے سینڈی تھی وہ شعر بھی انہیں بھی کمال کی تھی جنہیں آپ لکھی حضرت عبد القادر جیلانی اینو دی چھوٹی تھی ہاتھ رکھ کے نا تھوڑا دیا لائے انہیں کو اے کلو سبحان اللہ صدقے جاواں میں تواڈے میں راضی ہو گیا کیونکہ جدوں میں انہی دی نہیں بیان کرنا جنی دیر بندے مسکرا کے مینوں سنن ہاں یہ گل دیر چ رکھ لینا جے کوئی پروگرام اور گلاں نے محرم الرحمن دا موضوع تے پھر اور گل ہوندی ہن سرکار دے عشق دی گل ہے تے کوثر برا دی گل ہے تے اور گل ہے جدوں یہ جا کے اوئے چلو بلو اوئے بولدا کیوں نہیں او بچے دی اکھاں کھولیاں تے اصل لگ پیا سبحان اللہ کھولیاں تے اصل لگ پیا نے تے مائی تینوں بھڑیکا لگیا بچہ تے تیرا ویکھ کڈا سوہنا کھیڈن دے مائی جدوں انج تکیا نا اونے آکھیا اے کی اونے آکھیا اے غوث دی خدمت چ اے ہوندا ہے سبحان اللہ حضرت عبداللہ حی رحمت اللہ علیہ دیوار پہ سنانا کی خدمت کی جا کے آکھیا اے بابا او مائیاں بھی اللہ ہی آباد ہے اے جدو تیرے جانا تے پھر انہاں تو بھی اللہ ہی آباد مائی نے کہا اے بابا تو تے انہاں سے مر گیا
मैं फिर इतने में आया बाबे ने अपना डंडा चलाया पता लग गया भी बाहर ड्यूटी ला छड़ी और भी कोई कार्रवाई करना हुई तो पहली ते नहीं ना हुई सजा पहली ते लगदी सजा पहली ते लगदी नहीं एक बंदे चोरी की थी तो चोरी करके गया फांस ते हजरत गालिबन अब्दुल्ला बिन अब्बास या हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह ताला दी बारगाह च केस आ गया ते आखा लगा हुजूर माफी दे दो मैं पहली बारी चोरी की थी आप फजर दे चाहे ते अखां च आंसू आए कहने लगे पहली बारी क्यों खड़दा नहीं तो जो है कि कोई नहीं कहने लगा कि मैं पहली बारी की थी ते फंस गया फरमाया पहली बारी थी वो पढ़दा ही नहीं मन गया हुजूर वाकई बड़ियां चीज़ियां ने पर ਤੁਹਾਡੇ ਕੋਲ कौन कहन को कार्रवाइयां पहले भी पईयां सुनते बाबे भी अक्के पैसे ते आज जरा सी ना हद हो गई सी कोई छोटे लेवल दी होईयां ते आज अपग्रेड हो गया बाबे राके डंडा लिया फड़ के निकले बाहर आज मैं दी ऐसी जैसी फिर दे ओए अब्दुल कादर ओए जिदो आवाज दे अंदर ना लहजे दे अंदर पता होता है कि मेरी और पूछ भी छोड़नी है कि मेरे नाल प्यार होना है उत्तर तो मन्नो बातें मेरी भाषा वो पता लग जाएगा इन्हें मेरी चुमी लगी की करना या मेरे को रुपया बड़ा इधर आना मुझे गाल के कोई ना कहता दस देगा कि जब किस लेवल से है हजरत अब्दुल्ला या भाई रहमतुल्लाह अलैह जी तो बाहर आके डंडा खड़का के ललकारे अब्दुल कादर दिलाना पता लगे आज नाने दे देवर बदले नहीं अगे अब्दुल कादर जिलानी के पीछे नाना जी हजूर ते बाजार के बच्चे जा रहे हो हैरान हो गए ये आज नाने के मासे नु की होया ये ते बड़ी मोहब्बत वाला रिश्ता है कि ये बड़े प्यार वाले लोग ने आज की होया ये नहीं पता कि रोला और नसे बाजार विचों छड़िया अब तो वीराना आया छड़िया आगे एक कब्रिस्तान थी कब्रिस्तान के विचों नंगे जिदों नंगे ते नाना ये भी पीछे उन्हें आख्या नाना बड़ा बर्दाश्त किया तो बंदे के विचों मिलेंगे मैं तेन कुछ नहीं आख्या वीराने तो मिलेंगे तेनू कुछ नहीं आख्या आ जा फिर हुण जो हुंदा ही और मुर्दियो ए नाना मार लगा जी ए मट्ठी सुभान अल्लाह नहीं चली मेरी आखिरी मैं ते समझान आया सा अल्लाह दी कुदरतां दे नाल ऐसे होए ना खेल सुभान अल्लाह ये शान है खिदमतगारों की ये शान